جیڑا اے آدھا ہے کم بچے تے خوشحال گھرانا، اے ہمیشہ دی منصوبہ بندی کرا دیتی ہے، بچیاں نو بند کرا دیتا ہے کہ باقی بچے ہن مزید بھی پیدا کرن دی ضرورت کائی نہیں۔ حالانکہ اللہ دے پاک بات پیغمبر محمد رسول اللہ نے تو فرمایا ہاں نکاح کرو، شادی کرو اس نیت نال کہ تساں اولاد تاکہ تواڈی پیدا ہوئے تے میری امت دے اندر اضافہ ہوئے، اس واسطے شادی کرو۔ صرف خالی پانی وہاون دی نیت نال اللہ دے رسول پاک نے فرمایا کہ شادی کرن دی ضرورت کائی نہیں ہے۔ تے جیڑا منصوبہ بندی دے ذریعے نال بچیاں نو بند کیتی کھلوتا ہے، اس قرآن دی بغاوت کیتی کہ کوئی نہ، ظلم کیتا کہ کوئی نہ، تے پہلی گل نو ذہن دے اندر رکھیا ہے منصوبہ بندی دے ذریعے نال بھی جیڑا بچیاں نو بند کیتی کھلوتا ہے، یہ بھی قطع